ایہہ شوکت۔ جی۔ السلام علیکم۔ آہ نا، ایہہ 1993 دی گل اے تے اودوں نا ہن فون نہیں سن ہوندے۔ جی، جی۔ تے کسے جا کے کسے کولوں فون ایکسچینج جا کردے ہوندے سن۔ خطاں دا زمانہ سی۔ جی۔ تے ساڈے ابے نوں خط لکھی دے سن۔ تے مولوی غلام رسول دیاں میں چٹھیاں پڑھیاں سن، پڑھاؤندے نا ایم اے دے وچ وی۔ جی، جی۔ ساڈے پنجابی دے کورس چ وی مولوی غلام رسول دیاں چٹھیاں بڑیاں مشہور نیں۔ صحیح۔ جنہاں یوسف زلیخا لکھی سی۔ جی۔ تے میں وی نا سارا خط لکھیا بیلی نوں۔ جی۔ اوہ فاروق دا میں اکثر ناں لینا۔ صحیح اے۔ اوہدے واسطے میں خط لکھیا، چٹھی لکھی اے۔ بیلی دے ناں خط۔ بیلی دے ناں خط اے، چٹھی اے اک، تے میں تہانوں سناؤنا۔ جی۔ امید اے تینوں پسند آئے گی۔ تے نال ایہہ پتہ لگ جائے گا اگے سنیہے کیویں جاندے سن۔ صحیح اے۔ ہن تے ٹیلی فون تے گل ہو جاندی۔ پڑھ بسم اللہ اسم اعظم، ہتھ قلم نوں لایا، پیارے نوں خط پیارا لکھیے، دل میرے وچ آیا۔ تے اے فاروق پیارے دلبل، شالا خوش پیا وسیں، رب کرے توں پھلاں وانگوں ساری زندگی ہسیں۔ میریا سجنا، میرے ولوں کریں قبول سلاماں، خدمت دے وچ حاضر ہویاں وانگوں نفر غلاماں۔ کافی خط لکھے میں تینوں نال خلوص پیاراں، توں نہیں اک وی لکھیا مینوں، کس طرح وقت گزاراں۔ جے تھوڑا جیہا وقت ہووے تے مل جا آ کے مینوں، ہر ویلے او میریا سجنا یاد کراں میں تینوں۔ نہیں تے خیر خیریت ساری لکھ کے کاغذ اتے، جلدی جلدی بھیج سانوں اس موسم اس رتے۔ تینوں نالے تیرے خط نوں ہر پل پیا اڈیکاں۔ جی۔ ہن تے ہجر پریاگ میرے وچ نکلن میریاں چیکاں۔ کیہڑی گلوں رسیا سجنا، کیہڑی گلوں رسیا سجنا، دس مینوں اک واری۔ جی۔ تیرے توں میں وار دیاں جند جان جوانی ساری۔ حکم کریں تے تیرے در تے ہتھ بنھ حاضر ہوواں، مسکیناں تے مجبوراں دے وانگوں آن کھلوواں۔ ہلاں نہ میں در تیرے توں جے نہ ہوویں راضی، آخر لواں منا میں تینوں سر دھڑ دی لا بازی۔ جے توں مینوں معاف کریں تے خط لکھ جلدی پاواں، ہو سکی تے آپ ساڈے ستے، جے توں مینوں معاف کریں تے خط لکھ جلدی پاویں، ہو سکی تے آپ ساڈے ستے بھاگ جگاویں۔ میرے ولوں خیر خیریت سجناں دی پچھ لینا، وکھرا وکھرا سبھناں نوں سلام دعا وی کہنا۔ کریں قبول سلام دعا حافظ تے وارث ولوں۔ تہاڈا خط نہیں ملیا، اوہ پریشان نیں اسے گلوں۔ مڑ مڑ میں تاکید کراں، ایہہ ویکھو بھل نہ جانا۔ پہلی فرصت وچ خط لکھ کے ڈاک خانے وچ پانا۔ تے رب راکھا ہن جاندی واری، یا رب راکھا ہن جاندی واری، عرض کراں میں تہانوں، یا ملاقات یا اگلے خط تک دیو اجازت سانوں۔ تہاڈی خدمت وچ خط لکھیا، ایہہ سی فرض اساڈا، کرے سلام ہزاراں تہانوں، مخلص انور تہاڈا۔ کرے سلام ہزاراں تہانوں، مخلص انور تہاڈا۔